میں اٹاں رکھ لینا، تسی جیہڑا نا پیٹی توں صاف کر لا، تے بھائی صفدر توں سٹینڈ صاف کردے پئے، تے میں جی آ اٹاں جوڑ لواں، کیونکہ اس ڈھکن، ایہدے ڈھکن دے کول کھڑ جاؤ، اگے نہ ہووے میں وچ تڑی جاواں۔ تاڑی جاویں گی، اسی کول ہی آ، ڈھکن کھول لواں گے۔ تے توں نہ اٹھیں۔ لے، اوہ اُتے ڈگی فیر۔ اینی کو لپائی ہو گئی آ کافی۔ تے ہن اسی اگاں لپائی دا تھاں کوئی نہیں جی ایتھے وی لپیے۔ تے سامان سمون پیا۔ تے ہن اسی آہ سامان سوچیا وی اندر رکھ لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی بھائی مستری وی آ گئے آ۔ تے ہن نا جیہڑا باقی دا لپائی والا کم اوہ سٹارٹ کراں گے۔ تے نالے جی میرا نیا کچن، مڈ کچن بنن لگا وا۔ تے انشاءاللہ جداں دا وی بناواں گے تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ تے تھوڑا ڈفرنٹ ہوئے گا انشاءاللہ۔ باہر نا ساڈی مٹی وی پئی ہے تے اسی ایہہ جگہ تے پا کے نا اچی تھڑی بنا کے تے فیر کچن تیار کراں گے انشاءاللہ۔ جداں دا وی تیار کراں گے تہاڈے نال شیئر کراں گے۔ تھوڑی اچی رکھاں گے نا تاکہ جیہڑا بارش دا پانی ہے نا اوہ کچن نوں نہ جاوے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے۔ تے ایدھر صفدر، سلام دعا بلا یار، تینوں بچے بہت، بھیناں مس کردیاں کہ بھائی صفدر بہت اچھے نیں۔ کی کرن لگے ہو؟ کچن بناون لگے۔ کچن بناون لگے ہو تے اوہ ڈائیلاگ بولو نا، الحمدللہ کداں؟ الحمدللہ۔ اچا تاں بول، کی گل ہے؟ اعتکاف بہہ گیا، رمضان اج پہلا روزہ ہے۔ ابتدا کریندے پئے آں اللہ دے پاک نام توں۔ ہاں جی، اللہ دے پاک نام توں ابتدا کر رہے ہیں کچن دی۔ الحمدللہ رب العالمین۔ لو جی، الحمدللہ پہلا رمضان ہے تے پہلے رمضان جی اسی روزہ وی رکھیا ہویا تے کچن دی تیاری وی شروع کر دتی ہے۔ ایہہ اسی کچن بناون لگے آں، یعنی کہ کھلا اوپن کچن بناون لگے آں۔ تسی دیکھ رہے ہونے، تاکہ ایہدے وچ دو چارپائیاں وی پے جان، بندہ کوئی کرسی شرسی، کوئی ٹیبل رکھ لیندا، نال دو چار بندے بہہ کے کھا وی سکدے آ۔ دھاگا ہن استاد جی بالکل سدھا جے تہاڈا۔ ایہہ دھاگا کھول دیاں؟ دھاگا کھول دے۔ ہاں، تاکہ دیوار جیہڑی نا پوری، چل چل۔ الحمدللہ جی، اج اسی سوچیا وا نا کہ پوچا وغیرہ تے کمرے چ لگ گیا وا، تے ہن صفائی وغیرہ کر کے نا دروازے وغیرہ وی تے فیر سامان انشاءاللہ رکھنا شروع کراں گے۔ تے دروازے دے اپر وی بڑے پونجے لگے ہوئے آ پوچے دے۔ تے جیہڑا دیواراں تے لایا نا، سارا فرش وی گندا ہویا پیا، سارے نشان بنے پئے آ۔ تے ایہنوں پوچا لاواں گے، دو کو واری لاواں گے تاکہ فرش صاف ہو جاوے۔ فرش وی اسی دھوندے سی نا، تے نال ہی نا سانوں یاد آ گیا کہ نا ایہنوں بالیاں نوں نا جیہڑے سیونک دی دوائی اوہ چھڑکا دیندے آں تاکہ بعد چ نا سیونک نہ لگے بالیاں نوں۔ تے ایہہ پہلے کر لئیے کیونکہ سامان تے ہجے رکھیا نہیں ہے کہ کمرے، جدوں ایہہ دوائی چھڑکی جائے گی نا، بعد چ فرش جیہڑا دوبارہ اک واری دھو داں گے، فیر ایہہ مکمل صاف ہو جائے گا، کیونکہ پوچے دے نشان نا ہجے تک نہیں صحیح طرح صاف ہوئے۔ لپائی اسی شروع کر دتی ہے، کیونکہ کچن اسی وچ ہی چھڈ دتا۔ تے کیوں جیہڑا گارا ہے نا جی، اگر ایہنوں اج وی لپائی نہ کردے تے ایہہ تہانوں پتہ بندا بڑا اوکھا وا، فیر سک جاندا وا، پانی پا کے لتاں مار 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 کے بندہ ویسے ہی پاگل ہو جاندا۔ اس واسطے اسی کچن والا کم چھوڑ دتا۔ میں کہیا چلو اندروں لپائی تے کرنی نہیں ہیگی، مٹی پاؤنی آ، باہروں باہروں لپائی کر لینے آں۔ نالے کمرہ وی جی ساڈا دھوتا گیا وا تے ایہہ اندروں جیویں ہی خشک ہوندا نا تے سامان چک کے اندر رکھدے آں۔ ماشاءاللہ جی، دیکھو لپائی کنی سوہنی گرمانے نال صفدر کر رہیا ہے۔ صفدر جی اوداں مستری وی ہے تے اس کم دا وی کاریگر ہے، VIP کاریگر۔ اوداں کوٹھیاں شوٹھیاں وی بناندا وا۔ الحمدللہ جی، اسی اینا لپائی کر لئی ہے تے ہن اسی ایہہ سوچ رہے آں کہ جیہڑا سامان باہر پیا نا، پہلے ایہنوں اندر رکھ لئیے، کیونکہ ایہہ رکھاں گے تے ایدھر لپائی ہوئے گی۔ اندروں کمرہ وی سک گیا ہے۔ سپرے اندر میں کیتی سی سیونک والی تے اوہدی وی سمیل ختم ہو گئی ہے تے کمرہ وی اندروں دھوتا، ایہہ وی سک گیا۔ پنکھے اجے چلدے پئے تے میں کہیا جیہڑا ہن نا سامان رکھ، آہ ہینگر وی میں لا دتا کپڑے کپڑے ٹنگن والا۔ میں کہیا چلو گارا میں دے لینا، گارا دین توں بعد جیہڑا کم میرے کرن دا چھوٹا موٹا ہوندا کلے دا، اوہ میں کر لینا۔ ایتھوں لپائی کر کے نا ایتھوں تے آہ اٹاں ایدھر چن دینے آں، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ چکا لا دینے آں اک۔ پوڑی پوڑی چا نا تے۔ کیہڑی؟ آہ پوڑی میں چک لینا۔ اینی کو لپائی ہو گئی آ کافی۔ تے ہن اسی اگاں لپائی دا تھاں کوئی نہیں جی ایتھے وی لپیے۔ تے سامان سمون پیا۔ تے ہن اسی آہ سامان سوچیا وی اندر رکھ لئیے، رکھ کے تے آہ جیہڑا تھاں ہے نا، ایہہ پچھوں لپ کے لایا۔ ہاں جی، بالکل صفدر ٹھیک کہہ رہیا۔ مقدس نے جی سارا سامان کڈھ لیا پیٹی دا، کیونکہ پیٹی دا سامان اگر اسی وچ نہ رکھدے، کپڑا مارنے والا وا، مار کے تے کپڑا کپڑا چھیتی مار لا جی، سامان اسی پیٹی دا وچ نہ رکھدے تے ایہہ بارش دے وچ گلا ہو جانا سی، جگہ وی کوئی نہیں سی۔ ہاں، میری گل سنو۔ پچھلی جیہڑا دیوار، دوسرا سیونک لگی سی پیٹی نوں، تے اوہ تے صاف ستھری کر لئی سی۔ جیہڑے نیچے والا حصہ نا ایہدا الٹی کر کے اوہ صاف کرنی اے، تاں ونجی صاف کر کے فیر اندر رکھنی، کیونکہ ایہدے اتے کلر والی مٹی جمی پئی۔ چلو باجی آ نہیں گئے؟ ہاں جی، آ گئے۔ ہاں، چلو باجی نوں جی ریکویسٹ کیتی سی جی، باجی آ جاؤ تے آہ سارا کچھ جیہڑا نا رکھنا اندر، تے مہربانی باجی دی۔ باجی نوں کتھے گئے باجی ہوری؟ باجی ہوری کتھے گئے؟ باجی دا کاکا روندا سی۔ ایہہ اٹاں رکھ لینا تسی، جیہڑا نا پیٹی توں صاف کر لا تے بھائی صفدر توں سٹینڈ صاف کردے پئے، تے میں جی آہ اٹاں جوڑ لواں، کیونکہ اس جیہڑا نا پیٹی اسی اچی رکھنی اے۔ بس کر، کنی کو رہ گئی اے؟ آہ مٹی مٹی لگی ہوئی اے۔ ہاں؟ کیا ڈھکن، ایہدے ڈھکن دے کول کھڑ جاؤ گے نا، میں وچ تاڑی جاواں۔ تاڑی جاویں گی، اسی کول ہی آ، ڈھکن کھول لواں گے۔ تے توں نہ اٹھیں۔ لے، اوہ اتے ڈگی فیر۔ الحمدللہ جی، پیٹی جیہڑی نا کمرے دے وچ رکھ دتی اے تے ایہہ اٹاں جیہڑیاں دو رکھیاں سی تاکہ نا نیچے صفائی جیہڑی کر سکیے۔ تے چھاڑ ایہناں دے فی الحال تے اسی نہیں پائے ہیگے، کیونکہ جیہڑے چھاڑ سی اوہ خراب ہو گئے، پھٹ گئے سیگے۔ تے ہن اسی انشاءاللہ ساڈی کوشش اے کہ نا اسی اکو جیہا چھاڑ لئیے تے فیر ایہناں دوناں دے اپر پاواں گے اکو جیہا سیٹ، تے سوہنا لگے گا، نالے عید وی آ رہی اے۔ مقدس، تسی سامان سمون سارا پا لو ایہدے وچ، تے فیر سیف الماری جیہڑا سامان رکھیا اوہ کڈھ کے منجیاں تے رکھ دیو، فیر تہانوں سیف الماری رکھ دئیے، ہیں۔ ہاں جی استاد جی، ہن ایتھوں سامان چک کے ایتھوں لپائی کر کے تے اٹاں فیر جوڑاں گے آپاں، ہیں۔ ایہہ اٹاں والا تھاں جیہڑا نا آپاں اینڈ تے لپائی کرنا۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ ادھروں لپائی کر کے نا اوہ تھاں سک جاسی، کیوں استاد جی؟ ہاں جی۔ تے فیر آپاں ایتھے اٹاں جوڑ دیاں گے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اوکے۔ ماشاءاللہ جی، اج فیر ساڈی منڈی لگ گئی۔ اگلے دن جمعہ بازار سی تے اج منگل بازار لگیا ہے۔ کسے نے کوئی چیز خریدنی ہے، پاٹی پرانی چیزاں، تے آ کے لے جاؤ، نویاں وی مل جان گیاں، پاٹیاں پرانیاں وی مل جان گیاں۔ تے امی ماشاءاللہ ادھر جی جنت گل نوں پھڑ کے بیٹھے۔ تے لپائی جیہڑی ہے نا جی، اوہ میں کہیا تہاڈے نال شیئر کردے آں اپنے بھین بھائیاں نال کہ لپائی ساڈی جی ایہہ آہ دروازے تک ہو گئی ہے، ایتھے تک۔ ہن ادھروں سکے گا نا ادھروں، تے آہ اٹاں چک کے اسی اوتھے جوڑاں گے، چکا بنھ دیاں گے، ایہہ جگہ لپی جائے گی۔ کل تک ایہہ سک جائے گا۔ ایہہ سامان جیہڑا نا اسی اندر رکھ ہی دینا اج انشاءاللہ تعالیٰ۔ لو مقدس، ہن جی فرش فرش لگ گیا، تیرا سامان رکھیا گیا، بس اک کمی ہے۔ آہ جیہڑا بہتا پھکا جیہا رنگ وا نا، اوہ۔ بانس؟ ہاں، اوہ بانس نوں وی جی سیوی لگ گئی سی ساڈے نوں، فیر ایہنوں جی توڑیا ہے، توڑ کے تے جی ایہہ بانس وی اج نواں پایا ہے۔ شکر ہے اللہ دا کہ پتہ لگ گیا سی، جے اگر سامان رکھیا جاندا نا تے فیر بڑی پریشانی بننی سی۔ تے مقدس، فرش لگ گیا، ہاں جی۔ پیٹیاں رکھیاں گئیاں۔ ہن پیٹیاں صرف اک گلوں بھیڑیاں لگ رہیاں، جیہڑے ایہناں تے چھاڑ چھوڑ نہیں ہیگے۔ چھاڑ ہون نا تاں سارے سوہنے لگن گے۔ دیکھو شادی کوئی نہیں، اللہ پاک دے گا تے انشاءاللہ فیر پاواں گے، فیر سوہنے وی لگے گے۔ ہاں، انشاءاللہ اللہ پاک ضرور دے گا۔ تے فیر جیہڑا نا جی سوہنا لگے گا، پیٹیاں دے چھاڑ، چادراں چارپائیاں دیاں تے ٹیبل the چھاڑ، یا اس طرح کراں گے نا، پیٹیاں دے چھاڑ جیہڑے آ، ہن اوہ لے لواں گے تے چارپائیاں دا بعد وچ لے لواں گے، ہیں۔ ٹھیک۔ ماشاءاللہ جی، مغرب وی ہو رہی ہے تے افطاری the time we ہون والا، بس کچھ ہی ٹائم باقی ہے۔ ہن جی باقی سامان تے رکھ لیا، ہن تھوڑا جیہا سامان رہ گیا سمیٹن والا، تے روزے the time ہونے والا وا، تے روزے واسطے نا جلدی نال روٹی شوٹی بنا لینی، کھانا، باقی انتظام کردے آں انشاءاللہ۔ سامان جی آہ رہ گیا ساڈا، ایہہ مال گودام جیہڑا منڈی تے لگیا ہویا ہے۔ ایہہ ہن چھوٹے چھوٹے آہستہ آہستہ ترتیب بنانی ہے۔ ہاں، ایہہ ملتان دی منڈی، پیرمل دی منڈی، تاندلے دی منڈی، کنجوانی دی منڈی، کیہڑے تھاں دی؟ ہر پاسے دی منڈی۔ ہاں۔ اچھا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، صبح مبارک۔ راتی جی ساڈا ولاگ مکمل نہیں ہویا، کیونکہ اک تاں میرے سٹ سٹ لگ گئی، نالے بخار ہلکا پھلکا ہو گیا مینوں۔ تے جی رات صفدر بارش ہوئی ہے، ویکھیا؟ ہاں جی، ہاں جی۔ راتی بارش ہوئی ہے جی۔ ہاں جی۔ تے امی دا اوہ تھوڑا بہت بیگ بوگ باہر پے سی۔ تے امی کہندے آ کہ جی میں صبح رکھاں گی۔ تے راتی اسمان بالکل صاف سی، ایداں ہی ہے نا، تارے نکلے ہوئے سی جی، فل تارے۔ لیکن اچانک راتی بارش شروع ہو گئی۔ تے ہن جی اسی جیہڑا ہے نا، ادھر جھاڑو شاڑو پھیر کے نا سامان میں چک کے ادھر رکھ دتا۔ تے صفدر جیہڑا اوہ جھاڑو پھیر رہیا، جھاڑو پھیر کے جی ادھروں لپائی شپائی شروع کردے آں۔ ہوا وی بڑی تیز چل رہی ہے۔ اللہ دا شکر ادا کردے آں جی کہ چلو ساڈا جیہڑا کم ہے اوہ ختم ہو گیا۔ لپائی کر کے جیہڑا ہے نا، ایہہ ہنے گویا نہیں پھرنا۔ ایتھے جی ایتھے پہنچ گئے آں، اجے تک ایتھے ہی پھردے آں، کیونکہ جی ایتھے تھوڑا جیہا اوکھا سی تے آہ نکراں شکراں کڈھیاں تے ہن اسی گلاں کر رہے آں جی، لپائی کرن توں بعد گویا پھیرنا ہے۔ ایویں ہی ہے نا صفدر؟ اما، ماچس دا پتہ ای؟ گویا کیہڑا ہنے پھیریا جانا، اینوں 10 دن لگنے نے نا۔ ایداں ہی ہے نا؟ 10 دن بعد پھرو۔ ہاں جی، ہاں جی، ایہہ سک جاوے تے فیر پھرنا۔ ہاں۔ سکے گا ای تے پھرنا، میں کیہڑا پہنا کل۔ میں تے ایہدے نال مذاق کریندا۔ الحمدللہ جی، آخر کار اسی جیہڑا چوترا ہے نا، اوہ لپائی کر لیا۔ ادھروں سارا جی اللہ دا شکر ہے مکمل ہو گیا، دھپ وی آ گئی۔ تے ہن جیہڑا حصہ اسی چھڈیا سی نا رستیاں، ایہنوں لپائی کر رہے ہاں، کیونکہ پرلی سائیڈ توں ہلکا ہلکا خشک ہو گیا۔ پاواں لیا کے گارا پچھلی سائیڈ تے؟ ہاں، ہاں۔ آ تیرے مگر پیا ای، اوہ نہ ہووے پچھوں اُتے چڑھ جائیں۔ آ میں رکھیا۔ شکر الحمدللہ جی، ویہڑا تقریباً سارا لپیا گیا ساڈا، ایہہ اینا کو رہ گیا۔ تے گارا دے کے تے جی میں ادھر اٹاں لانیاں شروع کر دتیاں، تاکہ اٹاں دی سائیڈاں تے دروازے تک لا دیاں، فیر اٹاں دی سائیڈاں تے لپیا جائے گا۔ تے لپائی ساڈی کداں دی ہو رہی، تسی کمنٹ کر کے ضرور دسنا۔ صفدر کداں دی لپائی کر رہیا۔ اپنے لئی تاں اسی جی بڑی صفائی تے خوبصورتی نال کر رہے ہاں، لیکن تسی دسنا تاں پتہ لگنا۔ کیوں صفدر؟ بالکل جی۔ اوہ کہندے آ نا، اوہ پنجابی چ کہندے نے، کبھاری تاں اپنا بھانڈا کھڑکاؤندی ہے۔ ایہہ تاں ہن اسی تاں کھڑکاواں گے اپنا بھانڈا کہ اسی سوہنا لپ رہے ہاں، لیکن کمنٹ تہاڈے ہونے کہ کم صفائی سوہنی ہو رہی ہے کہ نہیں ہو رہی۔ کیونکہ تہاڈے کمنٹاں دے نال سانوں بڑی خوشی ہوندی ہے اور صفدر وی بڑا خوش ہوندا، کیونکہ کوئی وی کم کوئی کردا ہووے نا، تاں اوہنوں تھوڑا جیہا اپریشیٹ کر دینا، اوہدے چہرے تے مسکراہٹ لیانا، ایہہ وی اک عبادت ہے۔ کیوں جی حیدر صفدر؟ بالکل جی، اپنے منہ تاں ہر بندہ میاں مٹھو۔ اپنے منہ تاں ہر میاں مٹھو بندا، صحیح گل ہے۔ تے ہن بندہ پسند کر کے۔ اس توں علاوہ جی ہن ایہہ اسی کچن دے وچ مٹی سٹنی ہے اس توں بعد۔ باقی ہے جی، ساڈی ماں نے بڑا لائک کیتا، ساڈی ماں۔ ہاں، امی نے بڑا لائک کیتا جی۔ اوہنے کہیا جی بہت اچھی لپائی کیتی۔ ہاں۔ میں نے بہت محنت کیتی۔ کل روزہ افطار کیتا سی نا صفدر، تے اس توں بعد ہمت نہیں ہوئی ولاگ بنان دی، سدھی جیہڑی گل ہے۔ اک تھکاوٹ سی، اک روزہ افطار کیتا، تے اس توں بعد میں کہیا جی جیہڑا نا ہن صبح ہی ولاگ بناواں گے۔ نال تھکاوٹ ہو گئی، طبیعت وی خراب ہو گئی۔ لپائی اینی کو جی ہو گئی ہے تے صفدر صاحب جیہڑے ہن گھر جا رہے ہن، کہندے ہن کہ میں گھنٹہ ڈیڑھ گھر لایا، میں کوئی مہمان آئے بیٹھے ہے۔ تے جیہڑا ہے نا اج انشاءاللہ تعالیٰ جیہڑا ہے نا اسی ارادہ کیتا کہ ایہہ گارے دا کم ختم کر کے اوتھے کچن وچ مٹی پانی، اوہ پا کے تے اوہ تھوڑی جیہی تھڑی ہیگی پراں سیمنٹ تے، اوہ مسالہ پانا۔ اللہ اللہ خیر صلا۔ ٹھیک ہو گیا استاد جی؟ ٹھیک ہے۔ تسی ہوئے ہو گھروں، گھنٹہ ڈیڑھ لا آئے ہو سکون نال۔ بس جاون آون تو۔ جان تے آن کر، ہیں، انج جانا جداں توں گیا ہی نہیں۔ سمجھ گیا گل میری؟ اللہ خیر۔ ہاں۔ اللہ اللہ خیر۔ اللہ ہی خیر کرے گا انشاءاللہ۔ امی تے جنت گل دھپے بیٹھے سیک رہے دھپ۔ تے میں کہیا ہن تھوڑی میں وی سیک لواں۔ دھپے بیٹھا جیہڑا روزہ ہے، اوہ وی تلخی پیدا کردا ہے امی۔ واہ جی واہ، استاد صفدر وی آ گئے۔ تے وردی اپنی نال چائی بنا ہے۔ وردی نال ہی رکھنی ہے، تینوں پتہ وی۔ واہ جی واہ۔ تینوں کہیا سی گھرے آ جاندا، ڈبہ لئی جاویں، چلو کچھ تے تیرا وزن گھٹ جاندا۔ اوہ کوئی نہیں، شام نوں جاون لگیا لا جی۔ اچھا۔ دھپ تاں ماشاءاللہ واہوا لگی کھڑی صفدر، اوہ سکا وی پیا تھوڑا تھوڑا۔ صاف ویہڑا ہووے نا تے سوہنا لگدا۔ ہن صاف صاف سوہنا لگ رہیا ہے۔ سامان سمون چک کے ادھر گند وگیا ہے کچن وچ، ایہہ وی ہن کرنے آ کلیئر۔ دوڑ دوڑ مقدس، جنت گل تے جیہڑی ہیگی اوہ لیٹیاں ماردی ودی، کدی ادھر جاندی تے کدی ادھر جاندی۔ آ ہن رون وی لگ گئی ہے، اینوں دودھ دے لا۔ جتی لاہ دے کے اندر ہن صاف توں کر لے، تپڑی شپڑی وج گئی اندر۔ آ، آ، آ۔ آ لپائی شپائی کر لینے آں نا امی، ہیں، تے سامان میں تہاڈا اندر رکھ دینا، تے جس لپائی توں ویہلے ہو گئے تے آ مٹی مٹی سٹ لئی، تے فیر انشاءاللہ تعالیٰ جیہڑا راتی سامان جوڑ لواں گے آپاں شام کول۔ ہاں، راتی جوڑ لواں۔ کیہڑے آ؟ لو جی، امی دا سامان جی ایہہ باہر پیا سی، امی کہندے سی میں تاں چھنڈ پھوک کے رکھنا، تے ہن جی امی دا سامان چھنڈیا پھوکیا ہویا، تے ہن اینوں اندر رکھدے آں جا کے۔ چلو جی، کھیل رہی ہیں دوویں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا، ہن تاں جتی وی اندر باہر لاہ کے آؤنی کمرے چوں، ہیں؟ ضرور، صاف رہو گے سب۔ اچھا، بڑی خوش ہے مقدس جی۔ اور پھڑاؤ۔ آ وی مینوں دیو کٹوری وی۔ آ امی دی گٹھاں پئیاں۔ لو جی، صفدر میاں گارا وی مک گیا۔ اینوں پانی پا کے جی اسی پتلا کر لینے آں، پتلا کرن توں بعد جیہڑا ایتھے لپائی کراں گے۔ ایہہ وی رکھنا۔ میں کدوں کہیا باہر سٹ؟ میں کدوں کہیا باہر سٹو امی؟ ہائے ہائے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، ہن جیہڑی اے نا سانوں ٹینشن ختم ہو گئی اے سامان دی، تے سامان جیہڑا نا اسی اندر رکھ دتا، کمرے دے وچ سیٹ کر دتا وا۔ تے ہن باقی جیہڑا وا نا لپائی وغیرہ وی ماشاءاللہ ہو گئی اے۔ فی الحال تے نا اسی سامان جیہڑا سیٹ کر دتا وا، تے کچھ چیزاں جیہڑیاں نا مس ہیگیاں وا، جداں کہ چھاڑ وغیرہ ہو گئے پیٹیاں دے، انشاءاللہ اوہ لواں گے نا تے کمرہ جیہڑا نا بالکل سوہنا ہو جائے گا۔ تے فیر اپنے بھین بھراواں نوں شیئر کراں گے۔ ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔